اس دا قیامت والے دن حساب بھی ہوئے گا اور اس دا تول بھی ہوئے گا۔ قرآن کریم نے بھی اس بات نو کہا کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والیو سچ بولیا کرو، بات سیدھی اور صاف کریا کرو۔ زبان دے بول اس دی بڑی قدر و منزلت ہے۔ سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بات کر رہی سن تے بات سیدنا صفیہ رضی اللہ تعالی عنہا دی کی تھی، تو بات کردیاں کہنے لگی کہ صفیہ او جڑی چھوٹے قد والی نے، تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ اگر یہ تیرے الفاظ جڑے نے، کلمے جڑے نے، تیرے بول سمندر دے اندر سٹ دیتے جان تو پورا سمندر کڑوا ہو جائے، یعنی کہ باحثیت ہنوں مسلمان مومن ہون دے باوجود اپنی زباناں دے اتے پورا سمجھ سوچ کے بات کرنی چاہیے، کیونکہ جملیاں دی بڑی اہمیت فضیلت ہے، بول اس دا قدر و منزلت انسان نو قیامت والے دن پتہ چلے گا کہ میں زبان دے اندروں کی بول بولے سے۔ تو بات پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر جتھوں چھڈی سی اتھوں ہی شروع کرن دا ارادہ رکھنا وا۔ بات چاہ رہی سی صادق اور امین دے حوالے دے نال کہ فلاں آدمی صادق ہے اور امین ہے، تو پوری دنیا دے اندر ایک ہی شخصیت ہے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صادق بھی نے اور امین بھی نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو مکے دے اندروں جو نکالیا گیا، آپ ہجرت کر کے جا رہے ہیں مدینہ منورہ دی طرف، تو لوگاں دیاں جڑیاں امانتاں سن وہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو دتیاں کہ ایمانتاں لوگاں دیاں واپس کرنیاں نے، تاکہ اماندار امین اور صادق دے اندر صادق اور امین دا جوڑا لقب سی اس دے اندر فرق نہ پئے، کوئی آدمی یہ نہ کہے کہ ہجرت کر کے چلے گئے نہیں تو مال بھی ہاڈا لے گئے نے، یہ نے صادق اور امین۔ اور جنہاں نو اسی صادق اور امین کہندے رہے، کدی امیر المومنین دا لقب دیندے رہے، انہوں نے پھر کی کیتا، وہ اقتدار دے اندر آئے، پاکستان دے وزیر اعظم بنے، تو وزیر اعظم بن کے جڑے لوگ خبراں سنتے نے، میڈیا تو واقف نے یا اخبار پڑھتے ہیں یا بیانات سیاستدانوں دے سنتے نے، انہوں نے اس بات کا بخوبی علم ہے کہ اج پاکستان دے اندر بڑے لوگ یہ لفظ نو بول رہے نے، پڑھے لکھے، اور وہی لفظ ہاڑے پاکستان دا ایک وزیر اعظم گزریا ہے، انہیں کیا اخبار دے اندر سرخی آئی، انہیں کہا جرم کوئی بھی کرے، چوری کوئی بھی کرے،
ਉਹਨੂੰ ਛੱਡਣਾ ਨਹੀਂ। जुर्म कोई भी करे, चोरी कोई भी करे, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕਾਨੂੰਨ ਹੈ। और नाल किया कि अगर मैं चोरी करा, मैं जुर्म करा, मैं कानून की खिलाफ वर्जी करा, तो मैनू भी फड़िया जाएगा, लोगों भी फड़िया जाएगा। ये जुमला कह के तो नाल अगे क्या कि ये कोई गाय मुकद्दस नहीं, गाय मुकद्दस नहीं। मैं पिछले जुम्मे के अंदर बात क्या बयान किया सी कि यहूदो नसारा दे बनाए हुए जुमले जिन्होंने अज मुसलमान इस्तेमाल कर रहे हैं। ये बात जिसने भी कही है, जड़े वजीर आजम ने भी कही है, ये बात उसकी दुरुस्त नहीं। ये जुमले के पीछे राज ने मुकद्दस गाए, वो कौन है? हिंदू आंदा कीदा यहूदियां ने हिंदुओं को यह बात मुकद्दस गाय दी है। इस वास्ते हिंदुस्तान के अंदर हिंदू ना गाय नूं ज़िबा करते ने, ना उसका दुध पींदे ने, ना उसका गोश्त खाते ने, पेशाब उसका पी लेंदे ने, क्योंकि उन्हां दा अकीदा है कि गाय मुकद्दस है। गाय मुकद्दस दी तफसीर यहूदी गाय नूं मुकद्दस समझते रहे। ये वास्ते कुरान करीम दी दूसरी सूरत सूरत अल बकरा पढ़िए, आयत नंबर 67 तो लाके आयत नंबर 72 तक। बनी इसराइल दे कोल एक बंदा कतल हो गया, कौम दे कोल। तो बनी इसराइल वाले सैयदना मूसा अलैहिस्सलातो सलाम दे कोल आए, तो मूसा अलैहिस्सलातो सलाम नूं आंदे ने कि बंदा कतल हो गया, तो दूसरी तरफों भी हथियार निकले ने, लड़ाई होएगी, मजीद फितना वधेगा। तो मूसा जी अल्लाह पाक नूं एक पुछो कि ये जड़ा बंदा कतल होया दा कातल कौन है? अल्लाह पाक दस सकते सन कि फलां आदमी कातल है। अल्लाह पाक ने मूसा अलैहिस्सलातो सलाम नूं क्या कि अपनी कौम नूं कहो, इन्नल्लाह यामुरुकुम अन तज़बहू बकरा। अल्लाह पाक ने क्या मूसा अलैहिस्सलातो सलाम अपनी कौम नूं हुक्म दवो कि वो गाय नूं ज़बह करन। गाय नूं दी इबादत करते सन, गाय दी पूजा करते। ये है गाय मुकद्दसा, मुकद्दस गाय ये सी। मैं आखो अपनी कौम नूं गाय नूं ज़बह करो। जो अल्लाह का हुक्म आ गया कि गाय नूं ज़बह करो, तो बनी इसराइल ने कई बहाने कीते गाय ज़बह करन तो बचन वास्ते। कह लगे को गाय किंज दी होए, उहदा रंग किंज दा होए, उहदी उम्र कितनी होए। अल्लाह पाक ने क्या वो गाय दर्द रंग दी होए, वो गाय ना बूढ़ी होए ना जवान होए, ना उन्हें वो हामला होए, ना उन्हें कोई बच्चा जलिया होए।
وہ گائے جڑیاں جوان ہوئے انہوں ذبح تہاں کرنا ہے. یہ چیز اینی قرآن کریم دے اندر موجود ہے. اس دی تفسیر ابن کثیر دے اندر یہ واقعہ موجود ہے کہ گائے وہ ذبح کرنے واسطے گائے لین واسطے جدوں نکلے تو ہویا کہ ایک آدمی باہر بازار دے اندر محلے دے اندر ہیرے بیچ رہا سی. ایک نوجوان آیا انہیں ہیرا خریدیا, ہیرے دی قیمت لگا دیتی, سودا طے ہو گیا. سودا طے ہو گیا تو پیمنٹ دینی تھی, پیسے دے سن. جہاں کو ہیرا خریدیا وہ کہنے لگا اس نوجوان نو کہ مینوں قیمت دے, پیسے دے. انہیں کہا کہ پیسے تینوں مل جائیں گے لیکن میرے والدین ستے نے, چابی انہوں دے سرانے دے, انہوں دے کول ہے, جدوں اٹھیں گے تینوں قیمت داں گا. انہیں کہا قیمت جڑی تیری میرا سودا طے ہویا وہ دنوں کٹ دے دے. اس نوجوان نے کیا کہ تو قیمت ود لے لی لیکن میں اپنے والدین نو نہیں ٹھانا. آخرکار اصرار قرار ہوندا رہا دوہاں طرفوں. وہ بندہ جنہیں ہیرا دیتا سی, جنہیں خریدیا سی, قیمت نہ دیتی, وہ چلا گیا. بنی اسرائیل والے اس نوجوان دے کولوں گائے سی, زرد رنگ دی گاہ, نہ بڈھی ہی نہ جوان سی, نہ بچی سی جوان سی. وہ گائے اس نوجوان دے کول موجود سی. وہ گائے خریدن واسطے آئے, پوچھتے پچھاندے اس بندے کو, بچے دے کول آئے. انہیں کہا میں گاں بیچنی ہے لیکن اس دے وزن دے عوض دے اندر اتنا سونا میں لینا ہے. انہیں کہا سونا لینا ہے, اتنا سونا. آخرکار وہ گائے بنی اسرائیل آلیاں لئی, وہ گوشت دا کوئی ٹکڑا اس بندے نو لایا. وہ اٹھ کے انہیں کہا میرا قاتل میرا بھتیجا ہے, ایس وجہ تو انہیں میری بیٹی دا رشتہ چاہتے مینوں قتل کر دے. یہی گائے مقدسہ جس بندے نے بات کہی ہے انہیں جان بوجھ کے نہیں کہی, نجانی دے اندر کہی. عام لوگ کہہ دیں کہ گائے مقدسہ, حالانکہ یہ کہہ دینا چاہیے جملے دا نیم و بدل اور بھی ہے. نیم و بدل کی ہے بھائی, ہر بندہ گناہگار ہے, خطا کار ہے, سوائے انبیاء علیہ السلام تو وہ معصوم نے, وہ گناہاں تو مبرہ نے. یہ جملہ یہ نیم و بدل دے اندر یہی گائے مقدسہ دا عقیدہ. دوسرا ہاڑے معاشرے دے اندر عام جملہ بولیا جاندہ, عام فہم دے اندر ایک بندہ کسے بندے دی بات ماندا ہے, عقیدت دے اندر, احترام دے اندر, او دی بات نہیں جٹلاندا. تو ہاڑے عام فہم لوگ یہ بات کہہ دیں نے کئی فلانا بندہ ہے انہیں فلاں آدمی دا کلمہ پڑھیا ہے, وہ دی بات ماندا ہے. جملہ زبان آپ دے ہوتا ہے ادا کرن تو معمولی ہے. بھائی کلمہ کیوں پڑھیا؟ کلمہ رسول ہے, وہ دا پڑھیا ہے. کلمہ تو رسول اللہ دا پڑھیا ہے. فلاں آدمی
اپنی بیوی دا بھائی بڑا تابعدار وہ دا کلمہ انہیں پڑھیا ہے، اپنے سسرال دا تابعدار وہ دا کلمہ پڑھیا نہیں، جملہ درست اس طرح ہے، درست کیجئے نو کہ فلاں آدمی ہے وہ دا بھائی فلاں آدمی دے نال عقیدت رکھدا ہے، احترام کردا ہے، وہ دی پیروی کردا، وہ دی گل نہیں موڑدا، انہوں آکھو بھائی کہہ جائے کہ یہ کہہ دینا کہ فلاں آدمی فلاں دا کلمہ پڑھتا ہے، کلمہ کدھا پڑھی دا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کدھا پڑھیا کلمہ نے مسلمانہ؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ تو علاوہ الہ کو نہیں، اور محمد صلی اللہ علیہ وسلم اس سے بندے اور اس سے رسول نے۔ اس واسطے کلمات دی درست کی کرنی چاہیے، جملیاں دی درست استعمال کرنا چاہیے۔ اس طرح ہمارے معاشرے دے اندر یہ بات بڑی معروف ہے کہ تسی کسی آدمی نو کوئی تاش کھیڑ رہا یا نشہ کر رہا ہے، اس دے کول جاؤ، انہوں بعد ہی دین دی طرف بلاؤ، دعوت دو، تو وہ بات کی کہے گا یار اگر جنتی نے تو جنت ہے، یار جہنمی نے تو جہنم ٹوٹے اندر چلے جاؤ گے۔ یاراں دے سنگ یاری بہشتے تو تامی انہاں دے نال، جنت دوزخ تے تامی انہاں دے نال۔ آج لوگ جہنم دے متعلق علم نہ ہون دی بنا دے اتے ایسی بات کرتے ہیں۔ جہنم کی ہے بہت برا ٹھکانہ ہے، جس دے اندر انسان جہنمیاں نو دوسرے جہنمیاں دی ربوبت پلائی جائے گی، سپ ہوں گے، ٹھوئے ہوں گے، اتنا برا ٹھکانہ ہے۔ اج بڑی دلیری دے نال کہہ دیندا ہے یاراں دے نال ہی جنت ہے، یاراں دے نال ہی جہنم ہے۔ اس واسطے اپنے جملیاں نو درست کیجئے، اپنے جملیاں دا درست استعمال باحثیت مسلمان ہاڈا حق بنتا ہے کہ اپنے جملیاں نو، اپنے بول نو جیسا قیامت والے دن تول ہونا ہے انہوں درست استعمال کریے۔ انہاں جملیاں دے اندروں بگڑتا بگڑا ایک جملہ عام معروف ہو گیا مسلمانوں دے اندر، زبان تو ادا کر دیندا ہے، بڑی دلیری دے نال ادا کرتا، وہ جملہ کڑا ہے، وہ جملہ یہ بولیا جاندہ ہے کہ اگر مولوی بخشے گئے ہیں تو اسی بھی ٹر جاؤ گے جنت جی مولوی بخشے گئے تھے۔ کہنے معمولی جا جملہ ہے مولوی بخشے گئے تو اہی بھی ٹر جائیں گے آگا۔ یہ جملہ کتھوں تک کڑوا ہے، کتھوں تک یہ پہنچ جاندی ہے۔ جہاں تے صرف اس حد تک رہی ہے کہ آج دی صدی دے مولوی، آج دی صدی دے علماء، موجودہ علماء بخشے گئے تو ہی ٹور جا گئے۔ جملہ آئے کیا ہی تھا کہ اگر مولوی بخشے گئے ہیں تو اسی اگے فرنٹ تے ہوں گے۔ کڑے مولوی بخشے گئے، یعنی کہ تھی یقین اس بات ہوتے جملے دے اندر یقین رکھ بیٹھے ہو کہ مولوی بخشے نہیں جانے۔
मौलवी बख्शे गए तो ही फ्रंट ते आ। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह उलमा नहीं सन, मुहद्दिस नहीं सन। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन खुतबे नहीं हम देंदे, जमाता नहीं हम कराते, वो उलमा नहीं सन। इमाम मुस्लिम रहमतुल्लाह अलैह उलमा नहीं सन। अबू दाऊद, तिरमिज़ी, निसाई क्या उलमा नहीं सन? छोटा जा जुमला कि अगर मौलवी बख्शे गए तो ही फ्रंट दे। किन्ना दे मुतल्लक बात कर रहे हो? जेड़े 5 वक्त मस्जिद की तरफ आउंदे ने, मस्जिद की तरफ लोगों को बुलाते ने, अगर उन्हें बख्शिया नहीं जाना तो फिर दूसरे बख्शिया जाना। जी मौलवी बख्शे गए तो ही फ्रंट ते आ। ये जुमला इंतहाई ये पिछे राज ने। मैं दस रहा कि हिंदुओं के, यहूदियां, नसारा दे प्रोपोगंडे दे अंदर छोटा जा जुमला कहते ने, उन्होंने मरूफ करते ने, तो भोले भाले मुसलमान भी उही बोली आते ने। बात गौर करो कि मौलवी कित्थों तक जाते हैं, ये जुमला कित्थों तक जाता है। इस वास्ते बड़ी ही काबिले इज्जत बात करया करो उलमा के मुतल्लक, अपने इमाम और खतीब के मुतल्लक बड़ी साफ सुथरी साफ बात करया करो, क्योंकि तुहानू दीन की तरफ बुलाते ने, तुहाडे ईमान नू ताज़ा करते हैं। इस वास्ते खदार ऐसे जुमलियां तो यहूदी नसारा कदी अपने उलमा नू बुरा नहीं कहते। ताड़े अंदर जुमले मरूफ कर दिते गए ने। इस वास्ते इन्हां जुमलियां तो अराज करो, तौबा करो अल्लाह दे कोलों। चंद दिन की जिंदगी, इस वास्ते अपने जुमलियां की दुरुस्त इस्तेमाल करो। मत कीजिए अपने उलमा दे मुतल्लक बातें, मत बोला अपने उलमा और अपने शयूख के खिलाफ। बड़ी अज मादरत नाल बात कहनी की पैंदी है। उलमा का बयान चल रहा होंगे फेसबुक के उत्ते, कमेंट लिखने वाले पूरे कितना कितना कुछ लिख देते रहे। कितने कितने बुरे अलकाब के नाल उन्होंने पुकार रहे हैं। हर बंदे दे अंदर कमियां कोताहियां है ने। गलामा तो मुबर्रा अगर जात है तो अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दी जात है। हर बंदे के अंदर कमी है। इस वास्ते अपने उलमा दियां कमियां कोताहियां गलतियां दे उत्ते, अपने मुसलमान भाइयों दे, अपने अजीजो कारब दे गलतियां कमियां कोताहियां दे उत्ते पर्दा पा दिया करो। क़यामत वाले दिन अल्लाह पाक अपनी रहमत दे नाल तुहाडे उत्ते पर्दे पा देंगे। इस वास्ते ज़बान दे बोल और क़यामत वाले दिन उन्हां दा तोल होएगा। दुरुस्त जुमले इस्तेमाल कीजिए। एक होर बड़ी ही दिल आजारी दे नाल बात कहनी पैंदी है, बड़ी ही तकलीफ दे नाल बात कहन ते मजबूर होने आ। माशरे दे अंदर जिदों दा पाकिस्तान बनया, यही सुनते आए हैं, बुढ़े हो गए, हालात नहीं पाकिस्तान दे सही, मैशियत नहीं बहाल। क्या कोई दुनिया के उत्ते ऐसा फर्दो बशर है जो खाना ना खाता हो? दीनी मदारस
مسجد اور مدرسے انہاں دیاں ضرور یاد نے، پاکستانی حکومت نہیں دیندی۔ تو صحابہ سرور لوگ جڑے نے انہاں دے کول چلے جاؤ، کوئی کام ہوئے تو وہ پہلا جملہ آندے نے، مولوی صاحب، حافظ صاحب، پہلو خیس تو پھر درویش، پہلو خیس، پہلو گھر والے تو پھر درویش، درویشاں تو پھر داں گیا، پھر درویشاں دی خدمت کریں گے، پہلو خیس پھر درویش۔ عام معروف جملہ ہے، شاب سربت لوگ بول دے رہے، پہلو خیس پھر درویش۔ یہ تو اللہ دا بہت بڑا احسان اور انعام ہویا ہے کہ مدارس دے طالب علمانو ہن لوگ طالب علم کہندے نے، مولوی کہندے نے، حافظ کہندے نے، نہیں تو پہلو درویش کہندے ہاں۔ درویش در در دے جا کے مانگ کے گھر تو روٹی لئی، درویش اینو آندے ایتھوں لئی، ایتھوں لئی، ایتھوں لئی، جا کے مدارس دے اندر کھانا کٹھا کر کے درویشاں رل کے کھانا۔ ہوں تے ذالک فضل اللہ یؤتی من یشاء، یہ اللہ دا فضل ہویا ہے مدارس دے اتے کہ اس ٹائم طلبہ دے کول کپڑے بھی کھانا بھی مہیا ہوندا ہے، باہر نہیں جانا پیندا، درویش نہیں بننا پیندا، پہلو درویش انہاں نوں آندے سن۔ اور یہ بات بڑا ہی غور اور فکر دی بات ہے کہ درویشاں دا پرچی بند کرو، ماہانہ وظیفہ بند کرو، پہلو اپنے کھیت نو اپنے گھر والے نوں کھواؤ۔ مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے، اے دینی مدارس جڑے بند کر دینے پرچیاں، ایک در بند کر دے 10 اللہ کھول دیتا ہے، اور جڑا بند کر دے مدارس دا وظیفہ اور مسجد دا وظیفہ اور پرچی بند کرتا ہے، اللہ جانے وہ دا کنا کوئی بند ہوندا ہے، وہ دا کنا کوئی بند ہو جاتا ہے، وہ کتنی مصیبت اور تکلیف دے اندر ہوندا ہے۔ یہ دا ایک بند 10 در کھلے، پہلو خیس پھر درویش۔ عام معروف جملہ صاحب سربت بول دے رہے، سید ولد آدم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی، 2 بھائی سن، ایک محنت کردا سی، کاروبار کردا سی، محنت مزدوری کردا سی، تے دوسرا بھائی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ہی رہیا کردا سی۔ نبی علیہ السلام نے جتھے جانا، جتھے بیٹھنا، مسجد بیٹھنا، انہیں نال بیٹھ رہنا، نبی علیہ السلام دی خدمت کرنی، نبی علیہ السلام دے نال ہی رہنا۔ تو اپنے بھائی نو کہن لگا، یار تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال رہنا، پڑھدا لکھدا رہنا ہر وقت دین، تے تو کاروبار نو کام نو تھوڑی جی ترجیح دیا کر، ایک تے 2 11، چلو دوویں بھرا کماواں کران گے۔ انہیں کہا میں جڑا نبی علیہ السلام دے نال زندگی بسر کر رہا، اگر میں پیہاں ہٹ گیا تو حدیثاں جڑیاں باتاں جڑیاں ایمان دے اندر کمزوری آئی ہے گی، لہذا میں رہنا۔ وہ کہنے لگا کہ پھر میں تیری شکایت ہاں نبی علیہ السلام دے سامنے لانی ہے۔ انہوں نے کہا ٹھیک ہے لالا، اللہ دے نبی دے سامنے شکایت ہے۔ یہ گیان دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، اے میرا بھائی جڑا ہے کوئی کام نہیں جے کرتا،
ہر وقت تہاڈے نال دین سکھ چھڑیا سکھا ہٹیا اتنے لگا پھردا ہے تو میں محنت کرنا وا تے اے میرے مال دے اندروں کھاندا ہے میرے مال دے اندروں کھاندا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جملہ نہیں تیرا ٹھیک فرمایا اللہ پاک یہ دی وجہ تو تینوں رزق دے رہا ہے یہ دی وجہ تو تینوں رزق ملتا پیا انسان کہیں کہ میری بہادری کو نہیں اللہ پاک کدے بدلے بندے نو انسان نو رزق دے رہے اس واسطے علماء مدارس مسجداں دے وظیفے نہ بند کرو کی کہنا پہلو درویش پھر لیکھ پہلو لوگ درویشاں نو دیندے سن پہلے وقت دے اندر جو لوگ مانگدے سن گھراں دے علماء مدارس دے بچے تو پہلیاں ماں نے رانے آٹا گننا تو پہلی بوک پانی اے درویش دی ہے اے مدرسے والیاں دی ہے پھر اپنی اولاد دی پکاری سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھوک لگی ہے پیاس لگی تے نڈال پئے نے اللہ مدینے دے شہر دی مدینے دیاں گلیاں دے اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ لیٹے نے تے کولوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نگے آندے نے ابو بکر اے فلاں قرآن کریم دی آیت ہے او دا منو مفہوم تے ترجمہ تے دہ دے تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ تو اگے گزر گئے نکل گئے گا اینی دیر نو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے عمر نے اگے سوال کیتا قرآن کریم دی فلاں آیت ہے اے دا مفہوم تے ترجمہ تے دہ جب عمر بھی رضی اللہ تعالیٰ عنہ بغیر غور و فکر کیتے ہیں ابو ہریرہ تے چلے گئے اینی دیر نو سید ولد آدم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم گزرے نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ اتھے لیٹے آئے نبی علیہ السلام نے اللہ اکبر کائنات سارے دانشور سمجھدار سیانے کٹھے ہو جانا نبی علیہ السلام دے ایک لمحے دا مقابلہ نہیں کر سکتے نبی علیہ السلام نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے ال ویکھے ہاں نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ اٹھو اٹھے نبی علیہ السلام سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو نال لیا تے اپنے گھر دے اندر داخل ہوئے نے دروازہ کھڑکایا گھر پوچھا کہ کھان پین لی شے ہے وے بھوک دی وجہ تو ابو ہریرہ نڈال ہوئے سن بھوک اور پیاس دی وجہ تو نڈال ہے کرو آواز آئی اللہ کار شے کو نہیں کھان واسطے نبی علیہ السلام دے گھر دے اندر شے کو نہیں کئی مہینے چولہا نہیں جلدا فرمایا دودھ دا ایک پیالہ فلاں جگہ تو تحفہ آیا یہ موجود ہے نبی علیہ السلام نے ابو ہریرہ نو اندر آواز ماری تے دودھ دا پیالہ پھاڑ کے دودھ دا پیالہ پھاڑ کے تے اینج کر کے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو دیتا ابو ہریرہ آندے نے جو میں دودھ دا پیالہ پھڑیا تو میرا دل کرے کہ میں اڈیک لاواں تے دودھ نو پی جا چلو میریاں آنتریاں کوئی نہ کوئی منو سکون ہوئے
ابو ہریرہ نو پیالہ پڑھایا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے، تو فرمایا ابو ہریرہ جاؤ جڑے صفا دے چبوترے دے اتے پڑھ رہے نے 70 کاری اونا نو بلا کے لے آؤ۔ آج لوگ مدینہ منورہ جاندے نے تو جتھے نبی علیہ السلام دے صحابہ صفا جڑے 70 صحابہ پڑھ دے رہے نے اس چبوترے دوتے جا کے تلاوت کر دے نے، تلاوت کر دے نے کہا دے تو کہ نبی دے ایتھے پروانے دوانے صحابہ قرآن پڑھ دے رہے نے، تو لہذا اتھے جا کے قرآن پڑھ دے نے، قرآن پڑھ دے نے کہ نبی دے صحابہ ایتھے پڑھ دے رہے نے صحابہ صفا۔ یہ اسے لڑی دے موتی نے جڑے ایتھے پاکستان دے اندر نے طالب علم، یہ بھی اسے لڑی دے اسے تسبیح دے موتی نے، اتھے جا کے مدینہ منورہ جا کے قرآن پڑھ دے نے صحابہ صفا دے چبوترے دوتے بہ کے۔ یہ تھے نبی دے صحابہ تعلیم حاصل کرتے رہے نے، سیکھتے رہے نے، تو یہ بھی میرے برادر میرے بھائی اسے تسبیح دے موتی نے، اسے تسبیح دے دانے نے جڑے پاکستان اور دوسرے ممالک دے اندر نے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے صحابہ صفا 70 بندے نبی علیہ السلام دے کول لین دے، اللہ دے نبی نے اجازت دیتی، نبی دی رہائش دے اتے بیٹھ گئے نے، تے نبی علیہ السلام نے دودھ دا بھریا پیالہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو بڑھایا، فرمایا ابو ہریرہ ایک پاسیوں شروع ہو جا۔ ابو ہریرہ دل چاہندے نے کہ بھوک پیاس منوں لگی ہی نڈال میں ہویا سو تھے گلی دے اندر، گلی اور بازار دے اندر میں لیٹ رہا ہاں، زمین دے اتے لت پت میں ہو رہا سا کٹے دے اندر، تے سونے آقا آندے نے انہاں نو پیاؤ۔ نبی علیہ السلام دے آرڈر دی فرما برداری حکم دی تعمیر کردیاں ہویا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے دودھ دا بھریا پیالہ جڑا ایک طالب علم نو پیایا، انہیں پیتا، الحمدللہ کیا بسم اللہ پڑھ کے پیتا، دوسرے نو پیش کیتا، تیسرے نو، چوتھے نو، جڑا دودھ پیندا جائے او ابو ہریرہ نو واپس دودھ کردا جائے۔ 70 صحابہ صفا 70 طالب علم دودھ پی جاندے نے۔ ابو ہریرہ آندے نے منو قسم اس ذات دی دودھ دے اندر جرا جنہ فرق نہیں پیا، پیالہ اسی طرح دا اسی طرح ہی، اس طرح دا پیالہ دودھ دا بھریا، دودھ دا بھریا پیالہ سیدنا ابو ہریرہ نے پھڑیا، تو نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ ایک میں رہ گیا کہ تسی رہ گئے پین والے، بقایا تو سارے پی رہا ہے، تے ابو ہریرہ تسی انج کرو دودھ نو ڈھیک لاو پیو۔ ابو ہریرہ آندے نے میں دودھ پیتا، نبی علیہ السلام نے دودھ پی کے جو میں کیا الحمدللہ، نبی علیہ السلام نے میں ابو ہریرہ پھر پی، آندے نے میں پھر پینا شروع کیتا، دوسری دفعہ پینا الحمدللہ کیا، تو پھر نبی علیہ السلام نے فرمایا سپارہ پھر پی، تیسری دفعہ پیو ابو ہریرہ، 3 دفعہ دودھ پیتا۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میرے ناخنا تک دودھ دے اثرات چلے گئے، میں اللہ دے نبی جی بس الحمدللہ بس ہو۔ پھر اللہ دے نبی علیہ السلام نے جتھے 70 صحابہ نے منہ لگا کے جس برتن دے اندر جس پیالے نو 70 صحابہ نے پیتا ہے، جتھے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پیتا ہے، اوتھے سرور دو جہاں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی اسے پیالے نو منہ لا کے دودھ نوش فرمایا ہے، ایک پیالہ تے 70 صحابہ،
नबी अलैहिस्सलातु वस्सलाम दी मैं हदीस बयान करन दा मकसद ये वे कि जड़ा जुमला तुसी कहंदे हो पहलू खेस फिर दरवेश, ये नहीं कहना, बल्कि कहना दीन दे तालब इल्मां दी वजह तो, दीन दी खिदमत करन दी वजह तो, उलमा दी खिदमत करन दी वजह तो अल्लाह सानू रिज़्क देंदा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे अंदर कोई चीज़ नहीं खाण दी, दुध का प्याला फिर भी सहाबा नू पेश किया है, दरवेशां नू पेश किया है। ये भी उसे सहाबे सुफा दे चबूतरे दे उत्ते जाके मस्जिद नबी दे अंदर कुरान पढ़न वाले हो गुजारिश करना चाहना वा, अपील करना चाहना वा, मस्जिद ते मदरस की खिदमत तुसी करोगे, अल्लाह ये बदले तानू बहुत ज्यादा अता करेगा। ये भी उसे लड़ी दे मोती ने सहाबा दीन सिक्ख्या है, चबूतरे दे उत्ते बह के भुख ते प्यास कट के, ते इस वास्ते ये खुदा दी कसम मैं कहना चाहना वा कि जड़े जिन्हां दे दरिंदे परिंदे चरिंदे उन्हां नूं रिज़्क कौन देंदा है? अल्लाह देंदा है। उन्हां फैक्टरियां पाईयां ने, उन्हां नूं भी रिज़्क देंदी है ते मेरी अल्लाह दी ज़ात देंदी है। इस वास्ते ये ना क्या क्योंकि दीनी मस्जिद और मदरसे का फंड और पर्ची बंद करांगे तो ये बदले सानू सुकून होएगा, बेसकूनी दे सबब तुसी खरीदोगे। कुरान करीम ने की क्या, वम्मा दाबतिन इल्ला इल्लल्लाह रिज़्कुहा, जमीन दे उत्ते जितने भी चलन वाले ने उन्हां दे रिज़्क दा ज़िम्मा किन्ने लिया है? अल्लाह ने। छुपाया दे रिज़्क दा ज़िम्मा अल्लाह दे कोल है, ते जड़े कुरान पढ़न उन्हां दे रिज़्क दा अल्लाह ने ज़िम्मा लिया है। हर चीज़ नूं रिज़्क, हर चीज़ नूं ओदी तबा दे मुताबिक रिज़्क देने वाले नूं आंदे ने रब्बुल आलमीन कहिंदे ने। ते साहबे दिल बड़ी ही प्यारी तर्जमानी करदा है, आंदा इंसान ते हैवान, इंसान ते हैवान ओदा खा के पल दे, हवावां च ने उड़ दे, जमीन ते ने चल दे। जमीन दे उत्ते भी जेड़े चलदे ने उन्हां नूं रिज़्क अल्लाह दे रहा, ते जेड़े हवावां च उड़ रहे ने परिंदे रिज़्क उन्हां नूं अल्लाह दे रहा। इंसान ते हैवान ओदा खा के पल दे, हवावां च ने उड़ दे, जमीन ते ने चल दे। पानियां विच वेखो मखलूक वसदी, बिना हत्थां पैरां मच्छी तेज नसदी, कच्छू डड्डू केकड़े भी नैरी वसदे, पानी विच खेड़दे ते पैरी नसदे। पानी दे वसिंदे वक्खो वक्ख शक्लां, गिनतरी तो फिर दंग रैन अकलां। गोहा सप सानिया जमीन लब लई, खुड्डां विच रैशी तस्कीन लब लई। खुड्डां च कमांदे ते खांदे पींदे ने, अल्लाह जाने किड्डे ओ सुखां नाल ओ जींदे ने। सुनो एक होर भी मिसाल सोनियो, दसां अल्लाह पाक दा कमाल सोनियो। लकड़ां च घुण ते सियोख पालदी, कड़ी जात दाना पानी ओथे कलदी। कौन गलदा है? मास खाने बघियाड़ ते शेर फिरदे, बेशुमार बार लियादे ने वग छेड़दे। हाथी शेर बंदर अवारा वेख लो, किवें हुंदा उन्हां दा गुजारा वेख लो। लूंबड़ां ते सयाने जे पाइयां कोठियां, वो भी खांदे यारो नित रज रोटियां। सारिਆਂ ਨੂੰ रिज़्क देने वाला कौन है? अल्लाह दी ज़ात है। अल्लाह तेनू मैनू सही मान अंदर अपने अकीदे दी और अपने अल्फाज दी और अपने जुमलियां दी और अपने बोल दी दुरुस्तगी सब दुरुस्त इस्तेमाल करया करो। ये ना क्या करो कि मदारस दियां पर्चियां फंड असी बंद करांगे तो असी सुकून दी जिंदगी बसर करांगे। नहीं, मदारस दा रिज़्क दा भाई मालक कुरान पढ़न वालियां दा
اور سنان والیاں دا پڑھان والیاں دا رزق دا بھی ذمہ میرے اللہ دے کول ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ منو تینو کتاب و سنت سن کے سمجھ کے اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے، زندہ رکھے سلام تے، خاتمہ بال ایمان فرمائے۔